اسلام تے پھر غیرت آڑا پیرنچ تے پہندہ نہیں. بلال از حب صحیب از روم، سلمان از فارس اور بو لہب از مکہ چیبو لجبیس. وہ پھر پیرنچ نہیں پہندہ. یا رسول اللہ توجہ، اور پیرنچ تے پہندہ نہیں اسلام. اسلام دی تے غیرت دا مظاہرہ ہے کہ ایک بندہ ویل چیئر تے بیٹھے ہوئے اسلام تو دے کولو کم لے لیندہ. ہون روندن، ہون حسد دا شکار ہوندن، جتھے بیندن لبیک دے خلاف گل کردن. میں کہو ٹائم ایک لمحے دا ہوندا، بندہ انج ہونا ہوندا یا انج ہونا ہوندا. کوئی گھنٹے دے فیصلے نہیں ہوندے. وہ ایک لمحے دا فیصلہ سی کہ ختم نبوت تے پیرا کنے دینا. آ جاندے اوتے بہ جاندے جی ویسی جناب خیمے وچ بہ گئے سی. اوتے حاضریاں تے ایسا نہیں، مولوی خادم دا کوئی پتر دا ولیمہ تے آیا نہیں کہ اوتے حاضری لوا کے جا رہا ہے. اسی جی زمین تے ستے تسی بھی سو جاندے. اور ٹائم تے کیا گزر. ہن رون دا کوئی فائدہ نہیں. ہن تسی رونا ہے، تہاڈیاں نسلاں بھی رونا ہے. اس واسطے تساں کہ رسول اللہ نال بے وفائی کیتی، کھادا ساری زندگی حضور دے نام دا، عزتاں حضور دے نام دیاں، مرید حضور دے نام تے بنائے. جدوں اوکھا ویلا آیا تے لمے پے گئے.